علیکم ناظرین، میں فلک شیر اور تسی دیکھ رہے ہو زی ڈرامہ فیصل آباد۔ جی ہاں ناظرین، اج ساڈے نال جیہڑے مہمان نیں، ایہناں دا ناں زویا اے۔ زویا بڑی اچھی آرٹسٹ اے، بڑی اچھی پرفارمر اے، ماشاءاللہ لوک بڑا لائک کر رہے نیں، بڑے اچھا ڈانس دے حوالے نال، آرٹ دے حوالے نال اپنی مثال آپ نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال زویا جی، طبیعت صحت؟ جی الحمدللہ، آپ کیسے ہیں سر؟ ٹھیک ہیں؟ میں بالکل ٹھیک ہوں الحمدللہ۔ ماشاءاللہ، میں تہانوں ویکھیا، تسی جیہڑا وی کلر پاؤندے ہو، بڑا خوبصورت لگدا اے۔ Thank you sir, بہت شکریہ، یہ تو آپ کا پیار ہے۔ فیصل آباد آ کے تہانوں کیسا لگا؟ سر، بہت اچھا لگا، فیصل آباد کے لوگوں سے مل کے بہت اچھا لگا۔ فیصل آباد دے لوک یقین منو ایڈے مزیدار نیں کہ ایہہ ادھا فنکار آپ ہی بنا دیندے بندے۔ وہ کیسے جی؟ تسی ہال چ جدوں گئے ہو، ویکھیا نا رولے، سیٹیاں، اگے جگتاں کیسیاں کیسیاں بہترین قسم دیاں۔ جی بالکل، یہ تو ہے۔ کدوں دے تسی فیلڈ چ آئے؟ یہ ماشاءاللہ 1 سال ہو گیا۔ 1 سال؟ جی۔ 1 سال چ اینی ترقی؟ واہ واہ واہ، بڑی گل اے یار۔ 1 سال دے وچ مطلب بندہ اینے طریقے نال ایڈا زبردست مطلب فیمس ہو سکدا، بڑی گل اے۔ 1 سال چ تسی مطلب مختلف شہراں چ کم کیتا ہوئے گا؟ نہیں، 1 سال میں ابھی فیلڈ میں جو نیو نے انٹری کی ہے نا، وہ مجھے ڈرامہ، مطلب یہ میرا پہلا ہے۔ پہلے شیخوپورہ میں کیا تھا، نگینہ میں۔ اچھا۔ اس کے بعد منورہ گولڈ میں کیے 2-3 ویک۔ ہاں، ہاں۔ ابھی دو ماشاءاللہ منورہ میں ہو گئے ہیں۔ ہاں، ہاں۔ ابھی انشاءاللہ اگلا جو ہے، کل سے میرا سبینہ میں ویک چل رہا ہے۔ یعنی کہ تسی 1 سال چ چھ ست کم کیتے؟ جی بالکل، مطلب انٹری نیو نہیں تھی، ابھی ڈرامہ ابھی سٹارٹ کیا ہے۔ اچھا، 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 واہ۔ ڈرامہ جو لائن ہے، وہ میں نے ابھی سٹارٹ کی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا، مطلب لگا لیں کہ 5 مہینے یا 4 مہینے لگا لیں۔ ڈرامہ فیلڈ توں پہلے تسی کی کردے سی؟ ڈرامہ فیلڈ میں کچھ نہیں، گھر میں۔ گھر چ کردے سی؟ گھر چ نہیں سی کردی، ہاں۔ گھر ویہندی سی۔ گھر رہندی سی، ویری گڈ۔ گھر ہی رہنا چاہیدا وا۔ اکثر کڑیاں جیہڑیاں گھر رہندیاں ہون، ہاں جی۔ اوہ ہی صحیح رہندیاں۔ باہر والیاں نوں کی ہوندا اے؟ باہر والیاں تہاڈے سامنے ہے نا، دیکھو، ایداں دے کپڑے اپنی ٹھنڈ چ پاؤنے سی۔ ہاں، یہ تو ہے، بس یہ۔ اچھا، تسی فنکار تے ہے ہو، لیکن اتنی سردی ہے، دیکھو، تسی اینا کچھ پایا وا، سارا کچھ ہی سسٹم ہے۔ تسی مطلب پبلک دی وجہ توں برداشت کر رہے ہو نا اپنا سردی؟ ظاہری بات ہے جی۔ سردی تے لگ ہی رہی ہے۔ لوگوں کو انٹرٹین کرنا ہمارا کام ہے۔ لیکن تہاڈی وجہ توں کئیاں دی سردی ہٹ گئی، پتہ تہانوں؟ ہاں، یہ بھی ہے۔ ظاہری بات ہے، جب ڈریسنگ اس طرح کی کریں گے تو سردی تو غائب ہونی ہے۔ یقین منو، میں ایہناں نوں وڑدیاں ویکھیا کہ لوکاں نے چادراں لاہ کے پرے سٹیاں وا۔ مڑ کے آؤن لگ پئے آ۔ اچھا جی۔ ہاں۔ ایہہ چ کی راز کی ہے؟ مطلب تہانوں اپنے آپ نوں ایداں دی سردی فیل ہوندی ہے جدوں تسی اگلے دی کیفیت ایہہ ویکھدے ہو؟ نہیں، نہیں، ہمیں سردی لگتی نہیں ہے۔ وہ اگلے بندے کو دیکھ کے ہمیں گرمی لگنی شروع ہو جاتی ہے۔ وہ خود گرم ہوئے ہوتے ہیں نا، اس لیے۔ سیانے کہندے، جیہنوں گل نہیں لگدی، اوہنوں ٹھنڈ وی نہیں لگدی۔ ایہہ دوواں چ کی راز کی ہے؟ جیہنوں گل نہیں لگدی، اوہنوں ٹھنڈ وی نہیں لگدی؟ ہاں۔ اوہنوں ٹھنڈ لگدی لگدی ہے، گل بھاویں لگے نہ لگے۔ واہ واہ۔ اوہ کہندے آ نا کہ ایہہ ساڈی کڑی بڑی نگھی ہے تے ایہہ نگھی آ میرے حساب نال۔ مینوں وی یقین منو، میرا دل کردا جرسی لاہ کے پرے سٹ دے۔ انج دی کیفیت ہو گئی۔ تے سٹو پراں فیر، پائی کاہتوں جے؟ اس واسطے پائی آ بھئی بھائی میں ہن بعد چ پٹھے ٹھنڈے تتے کرنے آ۔ ہیں؟ اچھا۔ یہ ہمارا بہت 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 پیارا آرٹسٹ ہے، اس کا نام ہے، کی نام ہے تیرا؟ لے۔ فلک شیر، سارے پیارے نیں۔ زویا۔ فلک شیر صاحب۔ جی۔ زویا، ماشاءاللہ توں بہت ٹیلنٹڈ آ، اللہ نے تینوں بڑی ترقی دینی ہے۔ Thank you. Dance بڑا اچھا کردی آ۔ Thank you جی، بہت شکریہ۔ کیا بات ہے، توں تے مکھنا دی پڑی۔ تسی مکھنا دی نہیں بھلدی۔ یار یقین من، مطلب جس طرح ڈانس کردی نا، ایداں لگدا جداں خالص دودھ اگے نہیں ملدا۔ خالص دودھ لبھدا ہی نا۔ ایسے ہے نا گائز، خالص دودھ تو ملدا نہیں ہے۔ تہاڈے گھروں تو نہیں لبھدا خالص دودھ؟ ساڈے گھر بکریاں وا۔ ہاں۔ صحیح ہے، صحیح ہے۔ ہاں۔ اوہ اس توں علاوہ مینوں دسو کہ جدوں شیخوپورے کم کیتا، ہاں جی۔ اودوں تسی کیہڑا کم کیتا؟ مطلب اوتھے وی ڈرامہ ہی کیتا؟ جی، ظاہری بات ہے، نگینہ تھیٹر میں ڈرامہ کیا میں نے۔ زیادہ تر تہانوں مزہ کیہڑے شہر چ؟ فیصل آباد۔ فیصل آباد مزہ آ ہی جاندا۔ تے لوک بڑے مزیدار نیں۔ ہاں جی، بالکل، سارے مزہ کراندے وی نیں تے مزہ دیندے وی نیں۔ تے ایدھر غصے والے وی نیں۔ غصے والا بھلا کون ہوندا؟ غصے والا کون ہوندا؟ استاد ہوندا اے۔ ظاہری گل آ، استاد ہی ہوندا۔ استاد کتے جیہڑا کوئی غصہ کرنا چھڈ جاوے نا، سمجھ لو کہ تسی اپنی اہمیت کھو بیٹھے۔ ہاں جی، بالکل، بالکل۔ اچھا، فیصل آباد دے لوک جیہڑا مزہ لیندے نیں تے مزہ دیندے نیں۔ ہاں جی۔ ایہہ کی مطلب، کس طرح تسی کہیا ہیگا؟ تہانوں نہیں پتہ؟ نہیں، نہیں، مینوں تسی تھوڑا سمجھاؤ نا، ہر بندے دی اپنی اپنی ڈیفینیشن ہوندی ہے۔ ظاہری گل ہے، جدوں اسی اوتھے جانا ہے، سٹیج تے جانا ہے، ہاں جی۔ تے اوہ مزہ ہی لیندے نیں ساڈا۔ کی مطلب؟ تہاڈے پیسے کڈھ لیندے؟ پیسے تاں ہوندے نہیں، پیسے تھوڑا سرعام لے کے تھوڑی پھری دے آ۔ ویکھو نا سب دیاں گلاں کداں ہوئیاں۔ آہ دیکھو نا، ایہہ تے انٹرویو آ نا، ایہدے وچ تے گلاں ساریاں چلدیاں۔ ہاں جی، تو اوہی تے میں گل کہہ رہی ہاں نا۔ مزہ۔ مزہ ایتھے لوک بھلا کی لیندے؟ کی لیندے؟ ایہہ تسی سیٹ تے جاندے ہو۔ ہاں جی۔ تے اوہ کریکٹر تہانوں ویکھدا ہی ایداں وا، ذہنی طور تے تہانوں کتے لے جاندا وا۔ نہیں، اوہ ذہنی طور تے خود تیار ہو جاندا نا اوتھے بیٹھا۔ اچھا، تیاری تسی کیہنوں کہندے ہو؟ تیار کی ہوندا، مطلب تہاڈے خیال چ کی اٹاں سٹن لگ پیندا اوتھے؟ نہیں، گھر دے کم کرن لگ پیندے۔ گھر دے کم، ایتھے کچن دا سودا نال لے کے؟ آہو، سارے نال ہی لے کے آئے ہوئے نیں سودا سودا۔ سودا ضرور لے کے آئے آ، پر لیکن کچن دا نہیں۔ دوسرا لے کے آئے آ، پیسے لے کے آئے نا، کیش جان لگیاں لے آئے۔ ہاں، بالکل، ایہہ ہے، بالکل۔ ہور تسی سناؤ، تسی ٹھیک ہو؟ میں تیرے سامنے ہی ہاں۔ گھر بار ٹھیک ہے؟ کیونکہ انٹری مکی ہے، سردی دا موسم ایڈا زبردست آ، تے سردی جیہڑی ہمیشہ انجوائے واسطے ہوندی ہے۔ ہاں، بالکل، یہ تو ہے۔ سردی چ تسی کنا کو انجوائے کر لیندے ہو؟ سردی میں کتنا کو انجوائے ہوندا ہے۔ ایتھوں گھر جانا، جا کے بسترے تے سو جانا، انجوائے ہی ہے۔ مینوں پتہ لگا کہ تسی مری چلے سی۔ اوہ نہیں نا۔ تینوں کیہنے کہیا مری چلے سی؟ سنیا ہی میں۔ بس پلان بنیا سی جان دا، فیر گائز تہانوں تے پتہ ہی ہے اوتھے تے ماشاءاللہ جی۔ ایتکی تسی مری جاندے نا، اوہناں نے برف وی اوتھوں نال ہی بھیجنی سی۔ اوہناں کہنا، اوتھوں کتھوں ایویں پھٹیاں توں لبھدے پھردے۔ تہاڈے گھروں نہیں سی آنی برف؟ نہیں، نہیں، ساڈے گھر تاں فریجاں وی بند کر دتیاں۔ کیوں؟ تسی ایڈے کنجوس شیخ ہوندے ہو؟ شیخ نہیں ہوندے اسی، ویسے ہی ذہنی طور دے اُتے نا، مطلب، بچی دا ہویا نا۔ اچھا، اچھا۔ سردی جیہڑی ہے، جو سردی کا احترام نہ کرے، وہ ہم میں سے نہیں۔ اوکے، تے جیہڑا گرمی دا احترام نہ کرے؟ گرمی دا احترام ویسے ہی ہو جاندا۔ ہور سب خیر ہے؟ الحمدللہ، تسی سناؤ، تسی ٹھیک ہو نا؟ بہترین۔ لو جی، ایہہ سن زویا خان، اللہ پاک ایہناں نوں سلامت رکھے، بڑی اچھی آرٹسٹ ہے اور آؤن والے وقت دی سپر سٹار ہوئے گی۔ ہائٹ وائز، ڈریسنگ وائز، کم وائز، ڈانس وائز، ہر طریقے نال لوک ایہناں نوں اپریشیٹ کردے نیں۔ Thank you. بڑا مزہ آیا تہاڈے نال گل کر کے، بہت شکریہ۔ لو you guys. اس چینل نوں سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو، اگے توں اگے ویڈیو سٹیا کرو یار۔ پاکستان زندہ باد۔ Thank you so much. اللہ حافظ۔ اللہ حافظ۔